ہن کجھ کیتا توں کہ خالی ہتھ ای آیا واں؟ او بھائی، خالی ہتھ ای آؤنا، کم تے جان دئیں گا تے کجھ کروں گا میں۔ یار، تینوں میں کہیا سی پیسے پھڑی لیاندا، توں آپ وی چھٹی کر لیندا اج۔ پیسے، توں تے یار املی ایداں سمجھدا نا وی جداں اوہ میرے کوئی رشتے دار آ، میں جانا واں، میں کہنا یہ پیسے دے دو، اوہناں نے دے دینے۔ کم تے جاؤں گا، اگلے فیر پیسے دیندے مزدور بندے نوں، ایداں کون دیندا ای پیسے؟ ایڈی سیٹنگ نہ بہہ، پروہنے آؤن ڈئے، اٹھ کے بہہ۔ تے پروہنے کیہڑا وی ہوائی چیز آ وی پتہ نہیں لگنا آؤنے، میں اودوں اٹھ جاؤں گا۔ دعا کر یار، اوہدے نال گل بن جائے۔ میں سچی مچی ذہنی طور تے نا ٹارچر ہویا پیا۔ میں باقرخانی صبح دے ٹائم کھا رہیا، دوپہر نوں نان چنے، شام نوں اوہ دالاں بازاری کھا کھا کے میرا معدہ خراب ہو گیا۔ او تیرا ویسن وی خراب آ، توں کلا معدہ کہی جاندیاں خراب ہو گیا۔ ایہہ کی گل کیتی؟ گل کی وی ہن میں دعاواں کراں، میں ملنگ آں؟ نالے اللہ دا شکر کریدا ہوندا وی تیرا فیر ویاہ ہون لگا۔ پہلی بڈھی تے توں مار لئی تے ہن ایہدے نال بنا کے رکھیں۔ تیرے ورگا یار ہووے نا تے ایویں ای اندر کرا دیندا وا۔ اوہ رب ولوں آئی سی، مار کداں لئی؟ میں ڈانگاں ماردا سی اوہنوں؟ اوہ جدوں اوہنوں کوئی بھکھی وچاری نے رہنا، اوہنے مرنا ای سی۔ نہ، نہ، آہ گل نہ کر۔ سارا دارومدار اوہدے سر تے چھڈیا، میں تاں اوہنوں بھکھی مرن ای نہیں دتا۔ ہاں، دارومدار اوہدے سر تے ای سارا۔ اوئے رب ولوں آئی سی اوہنوں۔ او یار، وچولے نوں کیتا کہ نہیں فون، ایہہ دس مینوں یار۔ وچولے نے تاں مینوں ایداں دا آسرا کرایا کہ پچھ دس کچھ نہ۔ اوئے اوہ سوہنی وی آ۔ نالے میں تینوں اک گل ہور دساں، اوہ مینوں اوہنے نا راتی آہ دیکھ تصویر سینڈ کیتی، اوہنے کہیا دیکھ لا، دیکھ تاں۔ اورے کر کے وکھا۔ اوئے استاد، بھرجائی تے بمب آ۔ پھٹے مونہہ، بمب کی، آتشبازی تے چلاؤندی اوہ، یا میں اوہنوں کتے جنگ چ چلاؤنا وا؟ نہیں، گھینٹ آ مطلب۔ گھینٹ ای آ، پر ہلے ایہہ کہ تیری ماں بجائے ای آ۔ اوہدی وجہ کہ چھوٹے دیر جیہڑے ہوندے آ، پتاں بجائے ہوندے آ۔ کسے قسم دی کوئی شوخی نہیں کرنی تے نہ بہتا میرے ول آیا جایا کرنا وا۔ آہ ویاہ ہون دی دیر آ، فیکٹری رہنا۔ چلو، بھرجائی تے سوہنی آ، تے اوہدے بارے کچھ پتہ سُر وی لوایا کہ نہیں؟ کاہدا سُر پتہ؟ اوہ جیہڑا بندہ کراؤن ڈیا وا، اوہدا ای پتہ سُر آپاں نوں، اوہ مین ضمانت ای اوہ وا۔ چلو، اوہ بندے نال ویاہ کراؤنا توں مرے؟ اوئے اوہ پنڈ دا بندہ، اپنا یار سجن وا، اوہنے کدی اگے کداں دا دھوکے بازی والا کم کیتا وا؟ پتہ نہیں، فیر تینوں ای پتہ ہوؤ، میں تے ایداں دا پنڈ دا کوئی بندہ نہیں جاندا جیہڑا ایماندار ہووے۔ کیوں نہیں جاندا؟ ہیلو، ہاں جی راجا بھا جی، آ گئے، وڑے آ پنڈ تسیں؟ آ جاؤ بھا جی، آ جاؤ۔ لے شہزادے، پروہنے آؤن ڈئے آ۔ اچھا۔ وچولا جیہڑا رشتہ کراؤن ڈیا، اوہ وی آؤن ڈیا وا۔ ہاں۔ تے نال اوہدے کڑی وی آ۔ اوہ بھرجائی وی؟ ہاں جی۔ پٹاخہ ٹائپ۔ لے، میں کہندا ایسے ٹائم سنی کہ میں ذرا تھوڑا جیہا بلیچ بلوچ کر لاں، فریش فروش ہو لواں، اوہ جیہڑی ہوندی آ سکرب، اوہ کر لواں۔ تے نالے میں سکرب مرے۔ اوہ نالے میں اوہناں لئی کوئی کھان پین دا بندوبست کر لواں۔ موبائل دے جا، میں گیم کھیڈ لوں اونی دیر۔ لے، ہن گیماں مک گئیاں، ہن مک گئیاں گیماں۔ دے جاندا، بھرجائی دی تصویر پھل جھڑی ورگی دی ویکھ لیندا میں وی فیر۔ آئے۔ A few moments later. لے وی ملک بادشاہ، دیکھ تاں میری سیٹنگ۔ میں کہیا کیا باتاں ہو گئیاں۔ ہیں؟ آؤندے ای جواب وی مطلب اوکے ہو جانا کم۔ صحیح لگ رہیا کہ نہیں؟ ہاں، ہاں۔ اچھا، میری گل سن، مینوں نا اوہناں دے سامنے شرم جیہی آؤنی آ تے اوہناں نوں ریسیو توں کرنا۔ چلو، ریسیو تے میں کر لوں گا، باقی آہ شرم والی گل تیری غلط آ یار۔ آہ مکھیاں، نیانا رکھ کے چلا گیا، ڈھک دے ایہنوں۔ میں آپے رکھ لینا۔ جٹ دیکھ، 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 ڈٹ کے۔ او کھلو یار۔ او چیک تاں کر۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام، آئیے سر۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ہور بھا جی؟ گھر ای نیں جی؟ ہاں جی، گھر ای آ جی۔ آ جاؤ۔ ہور؟ راجہ صاحب، بھا جی کی حال آ؟ آ جاؤ، ایدھر آ جاؤ۔ کتھے؟ ایدھر آ جی؟ نہیں، نہیں، ایدھر، ایدھر کرسی۔ اچھا، میں راجہ صاحب، اکھاں بنوا کے آیا، ایدھر، ایدھر۔ اچھا، اچھا۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ کیا توں؟ اوہو ہو ہو۔ میں کہیا ذرا ٹائمو ٹائم ای۔ لے، ہیں، چکر لا آئیے۔ ایڈا وقت دا پابند بندہ نہیں دیکھنا۔ ہاں، ماشاءاللہ، سوہنے لگن ڈئے او اج، ہیں۔ تے ایہہ کون جی؟ ایہہ دوست آ میرا۔ اچھا، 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 اچھا۔ ہاں۔ ایہہ کی کردے؟ ایہہ ویہلا ای ہوندا۔ ماشاءاللہ۔ ایہہ اسیں فیکٹری اکٹھے ای جائی دا نا، تے فیر میں چھٹی کرا لئی۔ اچھا، اچھا، اچھا۔ میں کہیا مہمان آؤن ڈئے آ، راجہ صاحب نے آؤنا وا۔ ہاں، بس، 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 بس۔ میں آہ پنڈ وڑے آں۔ وڑ کے ای تے میں اوہ دکان سی اوتھے کریانے والی ہے نا، اوتھوں میں پچھیا، میں کہیا کتوں مٹھیائی شیائی لبھ جائے، تے اوہ لبھی کوئی نہیں نا۔ اگوں میں کہیا چل تیرے ول ماڑا جیہا جاندا۔ لیاندا، مونہہ مٹھا کرن لئی سامان پیا۔ ایہہ جی، چاندی ایہناں دا ناں آ۔ اچھا، اچھا۔ تے جنہاں تے تہاڈے نال گل کیتی، املی۔ ہاں جی۔ تے اوہ دسیا سی ایہناں نوں بڈھی فوت ہو گئی اے؟ ہاں، کوئی چکر ای نہیں۔ مطلب، ایہہ دیکھو جی، رب دے کم آ۔ بڈھیاں فوت ہو جاندیاں، بندے فوت ہو جاندے، ہن زندگی ایداں تاں نئیں نا کڈھی جاندی۔ ہاں، تسیں اینی دیر دے رنڈے پھرن ڈئے آ، بڑی گل آ۔ ہاں، تے اوہ کوئی رولا نئیں، میرا وی رب وارث اے۔ حالانکہ دیکھ لے، توں کرا اینے دتے آ، اپنا نئیں کرایا توں۔ دیکھو جی، زندگی چ ساتھی بہت ضروری اے، اوہ توں بغیر زندگی نئیں لنگھدی۔ نئیں بھا جی، نئیں۔ آہ دیکھو نا، چلھیاں چ گھاہ اگیا ہویا، پچھے نظام ہائے ہائے، خراب۔ برے حال ہوئے نیں۔ حال جی۔ اوئے، اوہناں نوں کی، اپنا آپ ایڈا توں گھٹ کاہتوں وکھاؤن ڈیا یار؟ نئیں، اوہ نا کھانا پینا کھلا ڈلا ای آ گھر چ، اوہ تاں کوئی رولا نئیں ایڈا۔ اچھا، اوہ نا اک گل دیکھو جی، تسیں گزارنی آ زندگی۔ ہاں۔ ایداں ای آ۔ اوہ اک گل میں تہاڈے نال اوتھے نئیں کیتی، مینوں بعد چ میں کہیا دکھ لگا، میں کہیا چلو میں جا کے کر لینا۔ ہن ایہناں دا ایہہ آ کہ ایہناں دا تہانوں میں دسیا سی وی ایہناں دا وی بندہ نئیں ہے سر تے۔ تے کوئی نئیں، فیر کی آ؟ تہاڈی بیوی جیہڑی، اوہ وی تہاڈے سر تے نئیں ہیگی۔ ہاں جی، ہاں جی۔ تے ایہناں دے نال نا بچے وی آ، اوہ میں پہلے نئیں گل کیتی، میں کہیا چلو میں جا کے موقع تے کر۔ یار راجا، توں نا اک عزت آبرو والا بندہ واں۔ ہاں۔ توں ہن دے نئیں رشتے کراؤن ڈیا۔ ہاں جی، ایداں ای۔ تے کوئی نئیں، جتھے اوہ ایہہ روٹی کھاؤگی، بچے وی کھائی جان، اوہ کیہڑی گل؟ میں کی کہیا سی؟ لنگر دی کمی آ کوئی اپنے؟ ایہہ بندہ ناں تے تاں مونہہ چ نئیں ہیگی۔ نئیں، نئیں یار، ساڈا بہت سخی دل بندہ وا، بے فکر رہو تسیں۔ آ جداں تہاڈے مونہہ چ زبان نئیں نا ہیگی، ایہہ ایداں ای ایہدے مونہہ چ ناں نئیں ہیگی۔ ایہہ جوڑے نصیباں دے بندے آ جی، میں تاں وچ وچولا پیا۔ لے جی، کیوں نئیں؟ منڈا پسند آیا؟ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ لؤ جی، آہ ویکھ لؤ، کڑی نے تہاڈے مونہہ تے ای ہاں کرتی، حالانکہ ناں بندی آ۔ لیکن ایہہ سیانے کہندے نا وی دل آیا کھوتے پہ تو پری کیا چیز ہے۔ کھوتے دا کی مطلب بھا جی؟ مثال ہے نا۔ مثال بدلی دی ہوندی، ہالے پہلا پہلا دن وا، تسیں سٹارٹ ای مثال پٹھی کر سٹی۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ او وچولیا نا، بحث نئیں کری دی ہوندی۔ تیرا رشتہ کراؤن ڈیا، فیر کی کھوتا کہہ لیا؟ وچولا کھوتا کہہ کے لنگھ جائے بھاویں۔ او پورا پنڈ۔ کوئی گل نئیں، میں کیہڑا اتے کوئی مٹی لد دتی آ، میں تاں مثال ای دتی ہے نا۔ بھا جی، اگلی گل پر میں کیہڑا تہاڈے اگے کوئی لوسر رکھ دتا یا میں تہاڈے نال ریڑھی بنھ دتی آ کہ بئی لئی پھر، یا تسیں کتے مٹی تے لیٹن ڈئے آ تے میں ویکھ کے کہہ تا وی کھوتا ہے۔ مطلب میں مثال ای دتی ہے نا۔ مثال تاں ہدایت دی دیو، میں کیہڑا لد کر کے نکل گیا واں، تسیں سارا کجھ میرے تے ای پائی جاندے آ۔ او یار، تسیں تاں ایویں غصہ کردے، میں کیہڑا اودوں کہیا وی تہانوں کھریاں لگیاں، میں تاں کوئی ایسی گل کیتی نئیں۔ تسیں کدوں میرے اوہ سائیڈ والی عینک دیکھ لئی، سدھی لنگھدی بندے نوں، اوہ دیکھ لئی میرے۔ او پروہنے آ ہر جگہ۔ یار، میں کیہڑا تہانوں اڑینگدیاں دیکھ لیا؟ میں تاں مثال دتی ہے، مثال دے تسیں پکے ہو گئے یار۔ بھا جی، اگلی گل کرو، چھڈو اس گل نوں۔ یا میں تہانوں ایہہ دیکھیا وی ایہہ تہاڈے کھرکھراں پھیرن ڈیا سی، وی میں آندے کہیا وی کھوتا ہے۔ میں تاں مثال دتی، تسیں تاں غصہ ای کر گئے۔ نئیں، نئیں۔ مثال، تسیں ساڈے تایا جی او، بس کرو مثالاں نوں، ہن اگلی گل کریے۔ بھا جی، میں دسو، اچھا، تہانوں کڑی کداں پسند آ، دسو۔ نئیں پسند، مونہہ تے دس دینی آ۔ اپنے کول رشتے آ، انج آ جیویں امب تے مکھیاں بہندیاں، اینے رشتے۔ ہاں ناں تاں لے لا بھراوا۔ ہاں جی، دسو۔ ہاں ای ہاں وا۔ پسند؟ میرا چلھا چلنا چاہیدا، ہاں ای ہاں وا۔ نئیں، چلھا چلاؤنا، فیر چلھا چلاؤن دی کیہڑی گل؟ فیر تسیں گیس لواؤ، چلھا چل جاوے گا، کڑی دی کی لوڑ؟ نئیں، نئیں، اوہ مطلب کہندے وی گھر کوئی روٹی پکاؤن والا ہونا چاہیدا۔ اچھا، اچھا، روٹی۔ ہاں۔ کڑی پسند آ، ہاں مونہہ تے کرنی آ، ناں مونہہ تے کرنی آ جداں۔ نئیں، ہاں تیرے ہوندیاں ہاں ای ہاں وا، ناں نئیں ہے۔ لؤ جی۔ ہالا ایہہ اینا کو شرمیلا منڈا، ایہہ اینا کو شرمیلا منڈا آ۔ پہلی بڈھی ایہدی آ جدوں ویاہ کیتا، ہاں جی، ہیں؟ نواں نواں ویاہ، کڑی ویاہ کے لیایا، پئی شرم دا مارا گھر ای نئیں وڑیا 6 مہینے۔ اخیر کڑی والیاں نے طلاق لے لئی، اوہنے کہیا اسیں کتے ہور کر لیندے۔ پئی شرم تے وٹ تے پئی ہے کڑی۔ نئیں، نئیں، بہت شرمیلا وا۔ 10-15 سال بینٹیاں دے وچ لگو چلدا رہیا، اینا شرمیلا۔ لگو؟ ہاں جی۔ اچھا، پسند آ جی، پسند؟ کڑی پسند آ جی تہانوں؟ دسو نا یار۔ بھا جی، تسیں اوہنوں اطلاع تاں ہدایت والی دیو کوئی۔ کڑی تاں اینی چنگی اے، ایہدے مونہہ چ زبان تے نئیں۔ دند وی ہیگے کہ نئیں؟ او میں مثال دتی آ یار، میں کدوں تینوں کہیا بئی ایہہ تاں کوئی گل نئیں۔ ایہہ تسیں اپنا، مینوں ایہہ دسو، حق مہر کنا کو لکھوا دئیے؟ جداں تہانوں مناسب لگدا۔ لؤ جی، اوہنوں میں حق مہر تے پچھیا، اوہنوں وچاری نوں ایہہ وی نئیں پتا ہے بئی ایہہ کداں لکھاؤنا تے کنا لکھاؤنا۔ نئیں، فیر وی تھوڑا جیہا تے دسو نا۔ 10 لکھ توں میں گھٹ نئیں لینا فیر۔ لؤ جی، میں کہیا سی نا، اوہدی مونہہ چ تے زبان ای ہے نئیں۔ آہ 10 لکھ توں پچھلی نے کہیا وا، اینے ای کہیا 10 لکھ۔ تے 10 لکھ کیہڑی رقم آ یار؟ او یار، توں کیہڑا چھڈنا اوہنوں؟ توں چھڈنا اوہنوں؟ ٹینشن۔ نئیں چھڈنا۔ ہتھ ٹھیک آ۔ توں ایہنوں چھڈ نہ چھڈ، ایہنے نئیں تینوں چھڈنا۔ نئیں، میں وی کاہتوں چھڈنا یار، گھر چلاوے اپنا سکون نال۔ جدوں ایہنے پھڑنا، اودوں توں نئیں پھڑ سکدا نا، اودوں ایہنے نئیں چھڈنا۔ ایہنے تاں پچھلا بندہ وی نئیں چھڈیا جی۔ کی ہویا؟ آہ پچھلے بندے والی کیہڑی گل کرن ڈیا؟ کچھ نئیں، ایہدی تاں مونہہ چ زبان ای ہے نئیں۔ اوہنے کتے کہیا کہ اپنا مینوں کپڑے استری کر دے۔ ایہہ اٹھی آ، ایہنے استری گرم کیتی آ، ایہنوں سوٹ دین گئی آ تے اوہ ستا۔ ایہنے مڑ کے دھون تے استری لا تی، اوہ ماڑا جیہا اوتھے پرباش ہو گیا۔ کوئی ایہدا تاں نئیں نا قصور، ایہنے مونہہ چ سی نئیں کیتی، ایہدی مونہہ چ زبان ہے نئیں گی۔ زبان ہے نئیں سی تے دھون تے استری رکھ دتی۔ او یار، استری اوہنے کیہڑا زبان نال رکھنی اے؟ باقی زندگی تہاڈی ایڈی سوہنی نبھنی آ بھئی میں کہنا بھئی چھڈ گلاں دیو۔ تیری سوہنی نبھن ڈئی، نیز کھائی جانا تھوڑا تھوڑا کر کے توں۔ ہن تسیں نا صرف جنج دی تاریخ دینی آ بھئی کدن جنج لے کے آؤ۔ بھا جی، تسیں جا باہر تاں دیکھیں کون آ۔ کون آ گیا؟ اوئے ہوئے، کون آ گیا رپھڑ پاؤن؟ پسند اے نا، پکی گل اے کڑی؟ او بھا راجا، تیرے ولوں سانوں کوئی لامھا ہے ای نہیں، اج تائیں ہویا ای نہیں تے ہن آؤنا نہیں لامھا پئی، کڑی کی پھل دا ٹوٹا دے دتا تینوں۔ ہاں جی۔ السلام علیکم۔ وعلیکم۔ او کدھر اے؟ او پھٹے منہ۔ ہیں؟ او کی دیگ کھل گئی ایتھے؟ اوئے آہ کون آ؟ میں تہانوں کہیا سی نا، ایہناں نوں گھر ڈک کے آؤ۔ اونترے، رہندے کتھوں آ گھر؟ آ بیماری پینا وڈا۔ ایہنوں میں کہیا سی، ایہنوں میں کہیا سی ایہناں نوں گھر رکھ۔ توں کھلوئیں نا ذرا، توں میرے پچھے ای لے آیا ایہناں نوں۔ آہ ویکھ بیماری پینا، ایہنوں تاں میں کہیا سی ٹیوشن جانا وا۔ توں ایدھر آئیں نا ذرا، توں تے ہٹ پراں۔ ایدھر آ، ایہنوں تے میں سدھیاں کراں۔ تینوں پتا نہیں لگدا؟ او توں تے بھائی اٹھ۔ کی جانا کہ نہیں؟ چل کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں، چل جاندا۔ دسیں، دسیں ذرا۔ او چل جاندا، چل جاندا، چل جاندا۔ ہاں، ہن دس وے، توں تے بھائی ایتھے اتے آ، تینوں کی کہہ تا میں؟ او چل۔ بس کر بی بی، مارنا نیانا۔ کی مارنا؟ تینوں پتا وا ایہناں نوں سانبھنا کڈا اوکھا ہوندا وا؟ تیرے ہون تے تینوں پتا ہوئے۔ ایہہ وڈے نوں، آہ بیماری پینے نوں میں کہیا سی، ایہنوں کہیا سی ایہناں نوں گھر رکھیں، اوہنوں ٹیوشن بھیج دئیں۔ اونترے میرے پچھے ای آ گئے آ۔ میں کہیا سی نا، کڑی دے منہ چ زبان ہے نہیں، بس ایہہ نیانے آ۔ ایہہ کن چوں بولن ڈئی آ۔ او زبان ہے نہیں اوہدے، AK-47 آ۔ ایہہ اصل چ میں دس دینا کون آ۔ ایہہ سارے نیانے نا جی، ایہدے آ چاندی دے۔ تے آہ جیہڑا وڈا، ایہہ سب توں پہلے بندے چوں، آہ نال دے دو جیہڑے اس توں اگلے بندے چوں، آہ نال دے دو اس توں اگلے بندے چوں، آہ نال دے دو اس توں اگلے بندے چوں۔ اوہ کلا ہن تازے جیہڑا پچھے بندہ سی اوہدے چوں، تے دو گھر آ تے اوہ وی اوہ وی لے آؤنے سی، اوہ وی لے آؤنے سی، اوہ وی ایتھے دیکھ لیندے میرا مکان، اپنا نواں ابا، اوہ وی دیکھ لیندے۔ آہ وا پہلے چوں۔ ہاں جی، ہاں جی۔ آہ دوجے چوں۔ ہاں، دوجے چوں۔ آہ جوڑی تیجے چوں۔ تیجے چوں۔ آہ چوتھے چوں۔ ہاں جی۔ آہ پنجویں چوں۔ ہاں، تے دو گھر۔ تن گھر وی دو گھر وا۔ ہاں جی، دو گھر۔ واہ واہ، ہن تاں بندیاں دی باؤلنگ کرائی آ، پورے چھ بالاں کرا ہٹی آ۔ اوہ توں میرے کول بدلہ کیہڑا لین ڈیا؟ توں تاں کہنا منہ چ زبان ہے نہیں، اوہ تاں نیانے ای نیانے آ۔ ہیں؟ اتوں توں ناں رکھیا چند بسکٹ، ہتھ نہ لا، میں تھپڑ کراؤں تیرے۔ ایڈا توں ہوشیار آ، توں رشتہ کراؤن لگا کہ بربادی کراؤن لگا میری؟ لو جی، میرے ولوں تہانوں مبارک ہووے۔ بس کڑی نے سی نہیں کرنی، ایہہ بچے ایتھے تسیں رکھنے آ۔ او چل، میں کاہتوں بچے رکھنے؟ میرے کول اپنے کول اک کمرا، میں ایہہ کتھے رکھوں گا؟ اوی نالے اوہنوں کی لوڑ آ سی کرن دی؟ سی تے اوہدی نکلنی، وچارے دیاں چیکاں نکلنیاں، جیہنے اینے نیانے پالنے۔ او یار، ہتھ مار، میں 25,000 روپیہ کماؤنا وا، نیانے دے فیساں دے میں کملا ہو جاؤں گا۔ لوکاں نوں کتے سال بعد کتے جا کے نیانے لبھدے، تہانوں رب نے رونق لا دتی۔ ویاہ وی، بیوی وی، بچے وی۔ او بہہ جا، رونق، میں میلہ کراؤنا اپنا وی، ایتھے باہر ڈانس کردے پھرن ایہہ۔ میں کہنا کڑی جتھے کھلاریں گا اوتھے کھلو جانی اے۔ اوہ کھلو جانی، آپے کھلو جانی۔ دو اک کولوں لے لے، دو اک کولوں لے لے، دو اک کولوں لے لے، کھلوتی رہندی، سال سال، ڈیڑھ ڈیڑھ سال کھلوتی رہندی اے۔ ایہنوں ہتھ لا، رکھ ایتھے۔ میرے پیسے ضائع کر، چلو تسیں۔ اورے کر دے۔ ایہہ کچھ نہیں کھانا کھونا ایتھے، میں ایسی تیسی پھیر دوں تہاڈی۔ میں کہیا سی نا منڈے دے منہ چ وی زبان ہے نہیں گی۔ او بھائی، ایہدے ابے کتھے آ؟ کوئی نہیں، ایہدا پیو تے پرپش ہو گیا، ایہدے پیو دی استری لائی سی، پر ہو گیا۔ آہ جیہڑے نال دے دو کھلوتے آ، اوہ دوئے چوں آ، اوہ وچارا کتے، اوہنے کہیا مینوں چاہ بنا دے، چاہ بنا کے لیائی، وچ ماڑا جیہا زہر پا تا، اوہ پر ہو گیا۔ اوئے ہوئے، منہ چ زبان ہے نہیں، ہتھ چ زہر ہیگا اوہدے۔ آہ جیہڑے دو آ، ایہناں دا ابا، اوہنے کتے کہیا بھئی گرمی لگن ڈئی، پکھا چلا لاں، اودھروں بل آ گیا 3500 روپیہ، ایہنوں غصہ چڑھیا، ایہنے پکھا، اوہ ستا پیا سی، چلدا پکھا کھولیا، اوہدی دھون تے ڈگیا، اوہ وی پرپش ہو گیا۔ آہ نال دے، ایہناں دے پیو نال کی ہویا سی؟ اوہ کچھ نہیں، بس اوہنے اک واری مینوں توں کہیا سی۔ توں کہیا؟ توں کہیا نا۔ اچھا۔ میں کہیا کوٹھے تے آ، تیرے نال اک کم آ۔ اچھا۔ میں کوٹھے تے بلایا۔ ہاں۔ تے بس فیر دھکا دے دتا۔ او یار، مطلب زبان تاں منہ چ ہے ای نہیں نا۔ نا جی نا، جد ہتھ چلنا زبان دی لوڑ ای نہیں۔ زبان تے آ، ایہناں دے پیو نال کی بنیا، اوہ کی بنیا سی؟ اوہ کچھ نہیں، اوہ 2 سال ہو گئے سی نال رہندے رہندے، اکو چہرہ ویکھ کے بور ہو جاندا بندہ۔ ہو جاندا جی، ہو جاندا۔ فیر؟ تے فیر میں ایٹی آئی ہتھیں، اوہی مارتی۔ میں کہیا بھئی کڑی ایڈی چنگی۔ یعنی کہ اینی چنگی آ کہ پنج چھ بندے کیتے آ، اللہ ولوں بندہ کوئی نہیں مریا، ایہنے ای مارے سارے۔ ایہہ قسمت قسمت دی گل ہوندی اے۔ ہاں، ہن ساڈی قسمت آ۔ ہاں۔ اگلی آئٹم ایہنے ساڈا داتری مارنی۔ برات کدن لے کے آؤنی، مینوں ایہہ دسنی آ تسیں۔ توں ایہہ نہیں کھانا، ایہہ بالکل نہیں کھانا، کسے قسم دی نا ایتھے حرکت نہیں کرنی۔ برات نہیں، توں بے مراد ہو چکیا وا۔ جمعے دا دن رکھ لئیے، میں کہیا جمعے دا دن مبارک ہوندا، ہاں۔ اوہ جمعے دن تاں بندے مارن دی ٹیکس آ اوہدی۔ ایہنوں ذرا آپ ٹیوشن چھڈ کے جایا کرنا، ایہناں دوواں نے سپارے بھرن جانا، ایہناں دا وی خیال رکھنا۔ آہ دوویں سکولے جاندے، سکولے ایہناں دی شکایت نہ آوے۔ طریقے۔ اوہ جیہنے جمیا اوہ سانبھن ایہناں نوں، میں کاہتوں سانبھاں؟ تیرے ہی آ ہن، تیرے ہی آ۔ ایویں میرے آ، میں وی نہیں رکھنی۔ ہاں، کدن دی برات دا؟ چلو، اوہ کڈھ بھائی میرے گھر چوں رکشہ۔ فیر جمعے دے دن رکھ لئیے برات دا؟ او بھراوا، اوہدا تاں ہتھ ٹکیا بندے مارن تے، کی پتا جمعے نوں میری واری ہووے۔ اور ایہہ کوئی پتا، ایہہ اوہدے موڈ تے ڈیپینڈ کردا۔ اوہ کہندی نہیں، پچھلے بندے نوں 2 سال لگے مارن تے۔ آ فیر۔ او نہیں، میرے حالات ماڑے، ایہنے تاں مینوں منٹ چ ماریا۔ مینوں تاں ایہدی سمجھ نہیں آؤن ڈئی، ایہدا پیو ایہنے پکھے نال ماریا کہ ایہدا؟ آ پکھے نال ایہدا پیو ماریا۔ دس یار، اوہدا پیو پکھے نال مار دتا اوہنوں، ہور کوئی شے نہیں لبھی، پکھے نال موت کڈی بری لگدی، مینوں اوہ تصور ذہن چ آؤن ڈیا میرے۔ تہانوں جداں ٹھیک لگوگی، آپاں اوداں کر لاں گے۔ او راجا، ایہنوں کہہ مینوں کداں ٹھیک نہیں، میں نہیں، میں۔ یار، توں جدوں اوہنوں راضی رکھیں گا تاں فیر تینوں کیوں مارنا؟ اوہنے راضی رہن ہی نہیں دینا، اوہ تے مینوں لگدا اوہدے ہتھ چ لکیر ہی موت والی آ ساری۔ اچھا نا، فریج لازمی گھر رکھیں ہے، اوہ اپنا پھل پھل رکھ کے کھاندی اے۔ او میں نہیں ایڈی موت والی بڈھی لینی او بھائی، بندے مارن تے ہتھ ٹکیا اوہدا۔ اوہ بہت بھولی اے، مونہہ چ زبان ہے نہیں گی۔ او مونہہ چ زبان ہے نہیں، ہتھ تاں ٹھیک بنا، کوئی نہ کوئی شے تاں سٹدی تے بندے تے۔ ایہہ تاں دیکھ۔ ابی ایڈی بھولی نوں اوہنے کی کرنا وا، جیہڑی اٹ مار کے سر پاڑ دے بندے۔ رہن دے، توں نہیں کراؤنا تے نہ کرا۔ ہاں۔ میں کہیا سی نا۔ چلو مرو، اگے لگو، چلو نکلو۔ تہاڈی وجہ توں اج فیر 11واں رشتہ ٹٹ گیا میرا۔ کوئی نہیں، غصے چ آ، کڑی ولوں ہاں ہی آ۔ ٹینشن نہیں لینی، ایہہ رشتہ ہویا لو۔ او توں رہن دے، ایداں دے رشتے ہوئے نوں اسیں نہیں کراؤنا ایداں۔ توں کی اوہدی سیوا کری جان ڈیا؟ میں تیرے ادھروں سیوا کی، میں آپے ہی کری جاں۔ او بوتل فیر سہی، چل اٹھ ایتھوں نکل باہر۔ توں رشتہ لے کے آیا کہ میری بربادی لے کے آیا؟ ایداں دے رشتے کراؤن والا ہوندا، تینوں وچولے دا پتا نہیں ہیگا، وچولا کہندا کیہنوں آ؟ سوہنی ویکھیا کڈی اے۔ او سوہنی رہن دے، ہتھ دیکھیا کنا رواں بندے مارن تے۔ او تاں یار توں بنا کے رکھو، کچھ نہیں، میں جا کے منا لاں گا، غصہ کر کے گئی آ، کوئی توں آپ موت لے لا کھاں، توں بنا کے کی کرنا توں؟ ساڈا یار آ، زمین جائیداد۔ چل شاباش۔ اک فیر ہور کڑی ہیگی، اوہ دکھا دیاں؟ اوہ کتھے دی اے؟ اوہ سجی لت ہے نہیں، کھبی بانہہ ہے نہیں۔ سجا کن ہیگا، کھبا کن نہیں ہیگا۔ لے۔ ادھا نک ہیگا، ادھا نہیں ہیگا۔ اوہ اک پاسوں ہی آ گئی سی کسے گڈی تھلے۔ او جا پہلوں اوہدا علاج تاں کرا، کیسی ریڑھی ورگی کڑی دسی جان ڈیا توں۔ او پھٹے مونہہ تینوں، ایداں دے بندے ہی ٹکردے۔ او پھٹے مونہہ تیرے تے، چل توں وی کم تے، چل شاباش۔ ایہناں نال میں چھڑا ہی چنگا واں۔ اینے نیانے کڑی دے۔ یار، نمک پورا زیادہ ہی اے۔ اوئے نمک حرام اوئے۔